انہیں کہا کی ویکھے آئی؟ آکھیا میں ویکھ کے آیا ہوں ان تنخم نخامتن جدوں انہاں دا نبی اپنے منہ مبارک وچوں تھک مبارک زمین وال گراؤندے نے میں ویکھیا وے انہاں دے غلاماں دے ہاتھ اگے آ جاندے نے انہاں ہتھاں اُتے تھک مبارک لے لیندے نے انہاں ہتھاں اُتے لے کے کی کردے نے؟ حضرت عروہ بن مسعود بولے انج کردے نے اپنے سینیاں تے مل لیندے نے اپنے چہریاں تے مل لیندے نے امام الانبیاء دا تھک مبارک لیندے نے فدلکا بہا وجہہو وجلدہو اپنے چہریاں تے اپنے سینیاں تے مل لیندے نے فرمایا کیویں لڑو گے انہاں دے نال او جڑے مصطفیٰ دا تھک مبارک وضو والا پانی مبارک زمین تے نہیں ڈگن دین دے ظالمو تانوں اس نبی تک کدوں پہنچن دین گے آؤ ذرا کیویں منیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں اللہ اکبر بخاری شریف دے اندر حدیث پاک کے اے میرے سامنے بخاری شریف جلد 2 دے اندر صفحہ نمبر 33 باب نمبر 4 دے اُتے حدیث پاک کے کیویں منیا ہے امام الانبیاء علیہ السلام دے غلاماں نے حضرت عروہ بن مسعود نے اجے کلمہ نہیں سی پڑھیا غلام نہیں سن بنے سرکار دی غلامی وچ اجے بولو تے صحیح حضور دی غلامی وچ اجے نہیں سن آئے جناب عروہ بن مسعود اجے کفر دا پٹا گلو لتھا نہیں ابو جال دے تڑے دے وچ سن ایک دن کافراں میٹنگ بلا کے نا وڈے وڈے کلگیاں لے کافر کٹھے کر کے ابو جال آکھن لگا انج کرنے ہاں کہ ایک بندہ کالنے ہاں ذرا ویکھے تے اسی مسلمانہ دی تعداد کنی کنے کو بندے نے انہاں کول ذرا ویکھیے تے صحیح محمد عبداللہ صلی اللہ علیہ وسلم دے کول کنے بندے نے تعداد کنی انہاں دی اسلحہ کنا کوئے انہاں دے کول فوج کنی ہے انہاں دی تعداد معلوم ہو جاوے اسلحہ معلوم ہو جاوے تاکہ جنگ دے وچ سانو آسانی پیدا ہوے ادھر جناب امام الانبیاء کریمہ علیہ السلام دے غلاموں عروہ بن مسعود نو تعین کیتا گیا سارے کافراں وچوں عروہ بن مسعود نو کیا گیا اے عروہ بن مسعود جا کے تو نمائندہ بن کے جا اسی تینوں اپنا پگ بن سمجھ کے بھیجن لگے ہیں وڈیرا بنا کے اپنا چودھری بنا کے بھیجن لگے جانا جا کے مسلمانہ دی تعداد دا جائزہ لے کے آ ویکھ انہاں کول اسلحہ کنا ہے ادھر جڑے ویلے عروہ بن مسعود چلے نے اجے کلمہ امام الانبیاء دا نہیں پڑھیا اجے حبیب دی غلامی وچ نہیں آئے پر جدوں حضور نو من لیا جدوں میرے نبی امام الانبیاء نے کرم کیتا نگاہ کرم ہو گئی امام الانبیاء تے ایمان لے آندا میرے نبی کریم امام الانبیاء فرما دے سن فرمایا عروہ تیرا چہرہ حضرت عیسیٰ علیہ السلام دے مشابہ تیرا چہرہ تے عیسیٰ نبی دے نال ملدا ہے اللہ اکبر انعام تے اکرام محبوب خدا نو منن دا اے عطا کیتا جاندا ہے ادھر عروہ بن مسعود آئے نے آ کے امام الانبیاء علیہ السلام دے سامنے حدیث بخاری دے اندر ہے انج کر کے انگلی اٹھائیے حضور دی داڑھی مبارک دے قریب ہاتھ کر کے گل کر دے نے جدو گل پہ کر دے نے ادھر نبیاں دے سلطان امام الانبیاء دے صحابی حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ نو آپ اگے بڑے تلوار نو جنابے والا میان چو کڈیا ہاتھ قبضے تے ماریا آکھیا پیچھے کر لا عروہ تو جاندا نہیں تو ایک عام بندے نال نہیں گل کردا پیا تو نبیاں دے سلطان نال گل کرنا پیا تو خدا دی خدائی دے بادشاہ دے نال گل کرنا پیا تو رب دے یار ختم نبوت دے تاجدار نال گل پیا کرنا میں عروہ بن مسعود فوری طور تے ویکھیا ویکھ کے پہچان گئے پہچان کے آکھیا اوے تو مغیرہ بن شعبہ ہوئی بندہ ہے نا تیرے کولو مکے رہندیاں قتل ہو گیا تیرے قتل دا بدلہ میں دے کے تیری جان چھڑائی اج مینوں ہی گلاں پیا کرنا ہے ویکھ تے صحیح میرا تیرے اُتے احسان ہے جناب
حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ آپ فرمان لگے سن لے عروہ بن مسعود تیرا احسان اپنی جگہ تے آ محمد کریم دا ادب اپنی جگہ تے آ تیرا احسان اپنی جگہ تے آ رب دے یار دا ادب اپنی جگہ تے آ کیوں اس واسطے اے جناب مغیرہ بن شعبہ اور دیگر صحابہ انہاں حبیب خدا نو ویکھ لیا وے انہاں رب دے یار ختم نبوت دے تاجدار نو تک لیا وے تے اس واسطے کہن والے نقشہ بیان کر دیتا آکھیا تیرا احسان ایک نہیں لکھاں احسان اسی امام الانبیاء دے نال لہن تو وار دئیے کیونکہ ساڈا ایمان ہے اونا کدے نہیں دوسرا کوئی یار ویکھیا اونا کدے نہیں دوسرا مغیرہ بن شعبہ فرمان لگے یاد رکھ لو تیرے احسان اپنی جگہ تے نہیں پر اے ساڈے نبی محبوب خدا نے اساں محبوب خدا نو ویکھ لیا وے سب کچھ اساں پیچھے سٹ چھڈے آئے او نہ کدے نہیں دوسرا او کوئی یار ویکھیا سب پڑھو ذرا او نہ کدے او نہ کدے نہیں دوسرا کوئی یار ویکھیا جنہ میرے حضور نو ایک وار ویکھیا جنہ میرے حضور نو گونج پا دیو مسلمانوں امام الانبیاء دی شان شرماؤ چکونا امام الانبیاء دا مقام تے مرتبہ جڑی زبان چو بلند ہوئے جڑی زبان چو بیان ہوئے او زبان او چہرہ میرے رب نو بڑا پسند لگ دائے او نہ کدے نہیں دوسرا کوئی یار ہاں نہ کدے نہیں دوسرا لکھاں حسن والے حسن و جمال والے کائنات میں چاہے پر یاد رکھ لو جنہ اکھاں امام الانبیاء نو ویکھے آئے جنہ اکھاں نے حسن مصطفیٰ نو تک لیا جنہ اکھاں نے رخ مصطفیٰ ویکھ لیا انہاں دا ایمان تے عقیدہ بن گیا انہاں کدے نہیں دوسرا کوئی یار ویکھیا انہاں کدے نہیں دوسرا اونا کدے نہیں دوسرا کوئی یار ویکھیا جنہ میرے حضور نو ایک وار ویکھیا جنہ میرے حضور نو میرے جنہ میرے حضور نو ایک بار فرمایا عروہ یاد رکھ لے تیرے احسان اپنی جگہ تے نے ساڈے نبی دا ادب اپنی جگہ تے آ ہاتھ پیچھے کر کے کلام کر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے نال مخاطب ہے ادب دے دائرے دے اندر گل کر انج جناب والا قبضہ تلوار دا دے تے ہاتھ مار کے جرت مندی دے نال امام الانبیاء دے صحابہ نے قیامت تک آن والے مسلماناں نو اہل ایمان نو سمجھا دیتا جتھے نبیاں دے سلطان دے ادب دی گل آ جاوے اوتھے کوئی بھی سوچو بچار نہیں کرنا کوئی ذہن دے اندر جناب کمپرومائز دی بات نہیں رکھنی بلکہ کی کرنا ہے ہر چیز تو بالا تر مصطفیٰ دے ادب نو جاننا ہے فرمایا امام الانبیاء علیہ السلام دے نال گل پیا کرنا ہے ہاتھ پیچھے کر عروہ بن مسعود پیچھے ہٹ گئے
تھوڑی دیر ٹھہرے تے رک کے واپس ٹر گئے. جا کے نا کعبے دے ویڑے دے وچ سارے کافراں نو کٹھا کیتا. سارے کافراں نو کٹھیاں کر کے جیڑی عروہ بن مسعود نے تقریر کیتی نا او بخاری شریف دے وچ لکھی. سبحان اللہ. جیڑی عروہ بن مسعود نے تقریر کیتی او بخاری شریف دے اندر اج بھی موجود ہے. بخاری شریف میرے ہاتھ دے اندر ہے. جناب عروہ بن مسعود کی کہندے نے مکے دے کافرو تسی کہندے ہو کہ اسی محمد کریم نال لڑنا ہے, تسی آندے ہو کہ اسی جنگ و جدل کران گے, مٹا دیواں گے معاذ اللہ, ختم کر دیواں گے, نعوذ باللہ نکلے کفر کفر نہ باشد. عروہ بن مسعود آکھن لگے یاد رکھو ایویں بھول چ نہ مارے جائے ہو, تسی نہیں سمجھ دے. انہاں کہا عروہ تینوں بندے ویکھن کلیا کنے نے, تینوں فوج ویکھن کلیا, تینوں اسلحہ ویکھن کلیا, تے آ کے گلاں کیوں جیاں کرن لگ پیا ہے ساڈے وچوں ہے, گلاں انہاں دیاں کرنا ہے, طرفداری انہاں دی کرن لگ پیا ہے. آکھیا یاد رکھ لو میں بڑے بڑے بادشاہاں دے دربار ویکھے جے. عروہ بن مسعود کی آندے نے میں بڑے بڑے بادشاہاں دے دربار ویکھے نے. بولو بڑے بڑے بادشاہاں دے. واللہ ان تنخم نخامتا فدلکا بها وجہہ وجلدہ. کیا کیا عروہ بن مسعود نے مکے دے کافرو سنو تسی ہرگز انہاں نال نہیں لڑ سکدے. آکھیا میں بڑے بڑے بادشاہاں دے دربار تکے نہیں, کیسر و کسرا نو میں ویکھیا, نجاشی دے دربار وچ میں گیا واں, کیسر و کسرا نو میں تکیا وے, نجاشی نو میں ویکھیا وے. آکھیا میں انہاں بادشاہاں نو تکیا ہے, پر یاد رکھ لو کسے بادشاہ دے غلام بھی ہیں جو نہ دی تعظیم نہیں کر دے جویں محمد کریم دے غلام امام الانبیاء دی تعظیم کر دے نے. جویں امام الانبیاء دے غلام مدینے دے تاجدار امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی تعظیم کر دے نے. انہاں کہا کی ویکھیا ای؟ آکھیا میں ویکھ کے آیا واں ان تنخم نخامتا, جدوں انہاں دا نبی اپنے منہ مبارک وچوں تھک مبارک زمین وال گراؤندے نے, میں ویکھیا وے انہاں دے غلاماں دے ہاتھ اگے آ جاندے نے, انہاں ہتھاں اُتے تھک مبارک لے لیندے نے, انہاں ہتھاں اُتے لے کے کی کردے نے؟ حضرت عروہ بن مسعود بولے انج کردے نے اپنے سینیاں تے مل لیندے نے, اپنے چہریاں تے مل لیندے نے. امام الانبیاء دا تھک مبارک لیندے نے, فدلکا بہا وجہہ وجلدہ, اپنے چہریاں تے اپنے سینیاں تے مل لیندے نے. فرمایا کیویں لڑو گے انہاں دے نال, او جڑے مصطفیٰ دا تھک مبارک وضو والا پانی مبارک زمین تے نہیں ڈگن دے دے, ظالمو تانوں اس نبی تک کدوں پہنچن دین گے؟ آکھیا تانوں اوتھوں تک کدوں پہنچن دین گے؟ وہ اینا ادب کردے نے, او تے یار دے لوابے دہنے نور نو زمین تے نہیں ڈگن دین دے, محبوب دے چہرہ ودوہا نو چمن والے پانی نو زمین تے نہیں ڈگن دین دے. حضور کلی مبارک کردے نے, او پانی نو زمین تے نہیں جان دین دے. کدے صدیق اکبر دے ہاتھ اگے آ جاندے نے, کدے عمر پاک دے ہاتھ اگے آ جاندے نے, عثمان غنی دے ہاتھ اگے آ جاندے نے, حیدر کرار دے ہاتھ, انس صہیب بلال, یہ تمام صحابہ دے ہاتھ اگے آ جاندے نے. یہ کی کردے نے؟ ہتھاں تے پانی لیندے نے, تھک مبارک امام الانبیاء علیہ السلام دا لیندے نے, لے کے اپنے چہریاں تے مل لیندے نے, اپنے سینیاں تے مل لیندے نے. اللہ فرمایا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا, میرے یار تے ایمان انج دا لیاؤ جویں انہاں لوکاں ایمان لے آندا ہے. یار جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابہ کرام نے رضوان, انہاں ایمان کیویں لے آندا, کیویں منیا؟ او تے مصطفیٰ جان رحمت امام الانبیاء دی نسبت والیاں چیزاں دا انہاں ادب کردے نے, اینا پیار کردے نے, اینا ادب کردے نے. جڑے یار دیاں اینا چیزاں دیاں اینا ادب کردے نے, وہ حبیب خدا دا کنا ادب کردے ہونگے, وہ ذات مصطفیٰ دا کنا ادب کردے ہونگے. اور میں بخانا حدیث پاک دے اندر
رسول اللہ علیہ السلام نے اپنے وال مبارک اتروا کے نا ایک جھاڑی کنڈیاں والی دے اوتے رکھے، حکم دیتا کہ دے اوتے رکھ دیو۔ صحابہ کرام نے رضوان نے اپنے ہتھاں دے اندر زخمی کرا لے ہاتھ، لیکن حضور دی زلف پاک دا ایک وال مبارک بھی زمین تے ڈگن نہیں دیتا۔ اللہ فرماندا ہے انج منو جویں انہاں لوکاں نے منیا، جویں انہاں لوکاں منیا۔ درنگی چھوڑ کر یک رنگ ہو جا، سراسر موم ہو جا یا سنگ ہو جا، کدی کسے گستاخ دی گود وچ نہ بیٹھ جائیں۔